مینوں رب وس دے تے میں تواڈے موبائل ہی بن دیاں تے ہر شے بن او کافر کتے نے قرآن وچ رکھیا حدیث وچ رکھی نعتاں وچ رکھیاں نے مگر لعنتاں دے نال رکھیاں نے وچ نعتاں وی نے وچ لعنتاں وی نے ایتھے ہن کتنے بندے بیٹھے ہو سن جڑے ٹچ موبائل لے کے میری فلم بنا رہے ہیں مینار کسے رکھ کے کسے گیلری رکھ کے کسے کیوں چوری اخیر مور ہر نہیں پئی میں اونج ہر کے ساتھ چھڈ گیا باقی اونج مینوں رب وس دے تے میں تواڈے موبائل ہی بن دیاں تے ہر شے بن جیڑے خیال تو نبی ڈک دے سن او خیال کی تھڈو تصویر تے ہر شے ہر کنجر کافر دی ہر مسلمان دے گھر وچ آئیے ہیں مڑ اے وچ سبب بن گئے ہیں اے آندے بابا ناس اے اگر اے کہندے نبی سرکار دے اس اصول دے مطابق اے کہندے کہ یار نا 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 تسی ساڈی پاک ہی نہ لو کیوں مت پلیت تک پہنچ جاؤ یار اصول تے بندا سی نبی سونے دے مطابق کہ ساڈی پاک نہ لو مت تساں سمجھدے ہو بھی ساڈی فلم پاک ہے تساں پاک ساڈی نہ لو مت پلیت وچ پے جاؤ حق تے بندا سی پر انہاں او مکالا ملیا ہے نہ انہاں دا اپنا دویندا نہ دوجیاں دا دویندا ہن توجہ فرمائیے کوئی نہ اگر کوئی سوال کرے چشتی تو میں بھائی جائز نہیں سمجھدا میں اونج دلیاں تو ہار بیٹھا توبہ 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 ایتھے ہن کتنے بندے بیٹھے ہو سن جڑے ٹچ موبائل لے کے میری فلم بنا رہے ہیں مینار کسے رکھ کے کسے گیلری رکھ کے کسے کیوں چوری اخیر مور ہر نہیں پئی میں اونج ہر کے ساتھ چھڈ گیا باقی اونج مینوں رب وس دے تے میں تواڈے موبائل ہی بن دیاں تے ہر شے بن لیکن بغیرت وادو ہو گئے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری او کافر کتے نے قرآن وچ رکھیا حدیث وچ رکھی نعتاں وچ رکھیاں نے مگر لعنتاں دے نال رکھیاں نے وچ نعتاں وی نے وچ لعنتاں وی نے میں خود تجربہ کیتا ہے اکھ نال خیال اٹھیا 4 دن کتاباں وچوں کڈاں نایاب کتاباں کڈاں جدوں بھی کتاب کڈن لگدے تھا پہلو حرام زدگی ویکھنی پیندی سی او پھر مینوں گل یاد آئی سارے نبی سونے نے سچ فرمایا او پانی نہ پیویا جے امام بخاری پاک تار ہے ابو حنیفہ پاک تار ہے اوے ساڈے اعلی حضرت پاک تار ہے مہر علی پاک تار ہے خیال واگدار ہے انہاں کہیا او جیڑے پاسے جیڑے کم نال پلیتی دا راہ کھلنا ہوئے بھاویں جائز بھی ہوئے تاوی نہیں کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق کشتہ عشق و رسالت امام الغیرت ترجمان حقیقت پاسبان رسالت پاسبان دین مصطفیٰ پاسبان مسلک رضا استاد العلماء فخر العلماء کنز العلماء تاج العلماء زینت العلماء حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب دنیا چ ٹردا ابلیس ویکھنا ہوے تے یہودی ویکھو اللہ نے ایویں نہیں فرمایا یسعون فی الارض فسادا او تے فساد واسطے بھجے پھردے نے لکھ لعنت تے انہاں کافراں تے منافقاں تے جڑے سوراں دے سور آکھن مولوی دہشت گرد نے قرآن فرماندا ہے یہودی دنیا وچ فساد دا ساری کوشش اودی ہوندی ہے لعنتیا اودے جرانے جوڑنا مولویاں واسطے بہانے بنانا سور دیا بچیا کتے دیا پترا ہے تینو باندر ملا نے جڑے تینو اپنا پیشوا برابر منی بیٹھے نے
اساں تے حضور دے جوڑے پاک دا صدقہ تینو جتی دی نوک تے نہیں لکھ دے ساڈے اگے کیڑی شے میں سونے ادھر ویکھ توبہ صحیح ادوں ہوے گی جدوں خیال پاک ہو جان گے. خیال پاک کرنا واسطے ضروری ہے کوئی پلیتی دا سبب استعمال نہ کرو تاکہ خیال تازہ نہ ہو جاوے. تے خیالات پاک کرنا واسطے اسباب تو دور رہنا ضروری ہے. اسباب کی نے اج دے بہت اسباب نے. پرانے زمانے میں سنگتاں علاقے بھیڑا علاقہ ہے توبہ قائم نہیں رہنی. سنگت بھیڑی ہے توبہ قائم نہیں رہنی. کیوں جدو یار بھیڑے سامنے آؤ کوئی گل ہی بڑی برائی بھی کر دین فورن سٹ وجدی ہے دل تے. او تے کوئی قسمت والا ہوندا ہے کئی مرلیاں موتی لے دریا جڑا مڑ قائم رہ جاوے. ادھر ویکھ ایدے اوتے او صحیح حدیث جڑی مشہور 100 قتل والے بندے دی مولوی بیان کردے نے لیکن اے وچوں نقطہ نہیں دس دے. 100 قتل ہو گیا جی دیکھو ہو گیا سی پہلا ایک جاہل درویش بن کے بیٹھا سی او دے کھل گیا میری توبہ ہو سکتی ہے کہ نہیں. انہیں آخیا 99 قتل کیتا ہی توبہ کتوں ہو سکتی. انہیں انہوں ہی مار چھڈیا 100 پورا کر کے. جس لے ایک عالم درویش کول گیا سی پہلا جاہل درویش سی اگوں عالم درویش سی جڑا شرع رسول نو سمجھن والا سی. او دے کول پوچھدا ہے وہ آندا ہے توبہ بندے وچ کوئی رکاوٹ نہیں بن سکتی جنہ چر سورج مشرق کلوں چلتا رہنا. جس لئے مغرب بلوں چڑھے گا اس نے دروازہ بند ہو جانا. حالے دروازہ کھلا ہے توبہ دا کر لے. لیکن انہیں کوئی نصیحتاں کیتیاں. انہیں آخیا اگر اپنی توبہ قائم رکھنا چاہنا ہے تے جیڑے پنڈ چ رہندا سیں او پنڈ چھڈ جا. او پنڈ ہی چھڈ جا او سنگت چھڈ جا. جے انہاں بھیڑیاں دے پنڈ چ رہے گا پھر تینوں خیالات تازے ہون گے توبہ ٹٹ جاوے گی. جے توبہ قائم رکھنا چاہنا ہے برائیاں دے اسباب تو دور ہو جا. تے برائیاں دے اسباب وچوں ایک سبب اے ہوئی ہے کہ پرانی سنگت برے ویلے دی سنگت صحبت ہوے تو مڑ سمجھ خیالات اٹھنے شروع ہو توبہ ٹوٹن دا پھر سبب بن جانا ہے. جے مسلمان اپنے اسلام دے قائم رہنا چاہنا ہے اس درویش نے آکھیا پچھلے پنڈ نہ جا پنڈ بدل دے کوئی اللہ دے نیکاں دا پنڈ لب جتھے تیری توبہ قائم رہ جاوے. ہن ادھر ویکھ او دی توبہ سچی رب دی بارگاہ وچ کدوں بنی جدوں نے آکھیا لے پھر ہر شے چھڈ دتی. ہن پچھلیاں دا پنڈ تے پچھلے یاراں دا منہ نہیں ویکھنا. آپ اوپریاں دے پنڈ ہی ٹر جانے ہیں بھاویں اوپرے ہیں مگر رب دے ہیں. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق. خوشبو اولیاء پیر طریقت رہبر شریعت آفتاب مہرویت قدوۃ الصالحین زبدۃ العارفین پیکر صدق و صفا سراپا تقوی و اخلاص ولی کامل مرشد کامل حضور خواجہ خواجگان حضور خواجہ محمد شفیع چشتی صاحب. رب سونے کیوں زمین منائی ہو سکے زمین نو منو فرشتے ہو زمین کچھو کیڑے بنے دی وڈی ہوندی وہ وڈی ہو رہی سی. توجہ ہن وڈی ہو رہی سی نیکاں والے پاسے دی تے چھوٹی ہو رہی سی بریاں دے پاسے دی. لیکن او دی نیت یہ ہوئی سی کہ نہیں ادھر جانا ہی نہیں کٹ دتا.
اس پروردگار نے کرم کیتا اس ایدڑے منے والے نو نیکاں دے پاسے والے نو آکھیا تو سنگڑ چھیتی کر کیوں اے دی توبہ پکی سچی ہے اے بالکل دلوں کٹی جاندا ہے تے اینو آپاں بخشنا ہے یہ ہن انہاں دے علاقے دا شمار نہیں کرنا اے ایدے دے علاقے دا شمار اب بولو اے گل سمجھنا ہن اے حدیث مولوی اس نقطے نو کدی بیان نہیں کردے وہ صرف اتھے ہی رہندے نے 100 قتل والے بخشیا گیا تے تو بھی بخشیا جس اونترا مرے پر اے وی تے ویکھ پچھلی گل وی تے پوری کر بھی رب نے جو اونوں بخشیا کیڑی گلوں بخشیا او دی سچی توبہ دے سچی ہون دی پکی نشانی اس ویکھی کی کہ یہ بالکل جڑا شہر تے علاقائی رشتے دار برادری ہی چھڈی جاندی تے ہوراں دے پنڈ چلیا نیکاں دے کیوں آکھے یار اے چنگے نے او مندے ایدے گیا تے موڑ نہ برا بن جاواں توجہ نہیں فرمائی برائی تو جڑا اتنا بچنا چاہتا ہے رب سونے نے دسیا میرا حق بندا ہے مینوں جنت عطا فرماواں او تے برائی اینی چھڈی کہ بریاں دا علاقہ تے قرب ہی چھڈ دتا ایویں تے اساں انج مکالے ملے نے ساڈے بندے ایتھے رہندے نہیں جاندے ہی کئی یورپ نے تے جڑے ایتھے رہندے نے انہاں آکھیا چل جے اساں اوتھے نہیں جا سکدے تے انہاں نو ایتھے لیا کہ موبائل یا کسے نہ کسے رنگ وچ بوجھے چ رکھ لینے ہیں دل وچ گھات لینے ہیں تے توبہ مڑ بڑےواں ہووے ہن لانتی انج ہلکے ہو گئے جڑا توبہ والا انہاں نو دیس پیندا ہے اون دے پینیاں وچ پیندے ایویں ہے کہ غلط کیوں پینیاں وچ پیندے نے کہ کفر انہاں دے اندر گیا ہے پاک یارانے کفر دے وچ جدوں پاک گئے نے مڑ کے آندے نے اے آندے نے ہن جڑا نیکاں دے پنڈ گئے اینو مکاؤ کتیاں دے پنڈ دے عاشق ہی انج بن گئے تے میرے خیال دے اللہ پاک معاف کرے گل کدھر غلط نہ ہوئے جی میں او دی توبہ سچی سی نا بابوریاں دے جراناں دے پنڈ ہی چھڑ دیتا تے رب آکھیا زمین سوڑی ہو نیکاں دے علاقے دی تے میرے خیال دے اللہ معاف کرے ساڈی کدھر زمین ادھروں نہ سوڑی ہونی لگ پوے رب بھی جاندا ہونا ہے زمین سونگڑ مت بخشیندا ہوئے توجہ نہیں فرمائی بول دے نہیں جی ہائے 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 ہن سنیا بہت گزارا اوکھا ہو گیا بہت گزارا اوکھا ہو گیا میں بڑا لڑدا سا بساں میں پہلوں بڑا لڑدا گڈیاں تو ہن شروع کیتیاں پہلوں بساں حنیف ربانی صاحب نو پتہ ہے کدی چھت تے بیٹھے ہوندے سا کدی لڑ کے اوندے سا پر سچی پوچھدے ہو نا باویں لڑدے بھی سا نا وہ حرام زدگی دے اوتے مڑ جدوں آنکھ جاونی تے فوراً مڑ چوٹ کوئی واجی جانی دل دے سچی پہ دسنا کوڑ نہیں ماردا انہاں حرام دیاں دے نال سفر کر کر کے بھی اپنی تباہی لا بیٹھے باویں لڑدے سا موڑ او یعنی ان سمجھو واقعی ہن برائی اتنا ہو گئی ہے کہ ہاتھی بھی ہوگے نا ہاتھی اس چکڑ چ او بھی نہیں کھلو سکتا اس بھی تلک جانا عجیب ہے
ہوں جڑے ساڈے واسطے مشکل اوقات نے وہ یہ نے کہ چلو جی میں انی کہانی توبہ کر بیٹھے ہیں، ہوں جڑے ساڈے حکمران ہیں وہ ساڈی توبہ تے توبہ رہی، سانو نہیں رہن دے، چلو مگروں لاندے توبہ ساڈی تے مڑ ساڈے مقدر سن، کم از کم سانو تے جین دا حق دیندے، وہ بھی نہیں دیندے۔ پھر میں اساں یہ کہن دے حقدار تے مڑ ہیں نا کہ یار تساں آخ دیو اساں انصاف کرنے ہیں تو مڑ ساڈے نال گفتگو تے کرو، گڑا پوئے ساڈی توبہ تے جیڑی منے لگ گئی تسی ساڈی جان جو لینا چاہندے ہو تو موڑے نہیں کرو، ساڈے نال گل کرو، اگر تسی ہوو ظالم تے مرو آپ، اساں تانوں مارن جوگے نہیں، سمندر وچ جا گوتے لو تے تہاڈا ککھ نہ رہے، تساں نہیں بندے اساں بن، سانو پھیلا دو، سانو ختم کر دو، میری گل نہیں سمجھ، لیکن خدا دا خوف تے انہاں نوں میں آندا ہی نہیں، سیدھی گل، جیڑا خدا نو مننے خدا دا خوف اساں اونوں آکھنے کر، جیڑا نہ مننے اونوں ضرور آکھنا خدا دی بے عزتی کرامنی، میری گل نہیں سمجھے، گل ٹھیک ہے ربانی صاحب، سانو پتہ ہے جو کچھ بنتا ہے صرف مولوی مسلمان واسطے، غریب واسطے تے دین والے واسطے، باقی کسی واسطے کچھ نہیں بنتا، جی کچھ نہیں بنتا تو ظالمو کم از کم اتنا تے کرو، ساڈے نال سانو مار دیو لیکن ایک بار ساڈے نال کوئی گل تے کرو نا، اساں کوڑے پئیے تے سانو مار دیو، جے تساں کوڑے پو تے ڈوب مرو، آکھو آمین، گل ٹھیک ہے کہ نہیں؟ ہائے میرے سونے ربا، ہنجو اکھیاں تو وگ گئے نے، ہنجو اکھیاں تو وگ گئے نے، اے کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے نے، اے کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے نے، سید یہودی دے گرجے چ لگ گئے، ملا یہودی دے گرجے وچ لگ گیا ہے، مسلا یہودی دے گرجے وچ لگ گیا ہے، اٹا کعبے دیاں، اٹا کعبے دیاں لگ کافر دے گرجے وچ گئیاں، ہنجو میریاں نہیں سونے مدینے دے تاجدار دیاں، ہنجو اکھیاں چوں وگ گئے نے، او کعبے پتھر تیرے اجی گرجے چ لگ گئے نے، اوے ہن ایسی اٹ نہیں لبدی جے دے نال کوئی خدا دا گھر چ تیار کریے، ہن انج دی اٹ نہیں لبدی جے دے نال خدا دا گھر تیار کریے، میری گل نہیں سمجھے، جی اس گھروں امید رکھنے اتوں اٹ لبنی ہے، پتہ کرنے وہ اٹ چلی گئی ہے گرجے میں، وہ لگ گئی، اینو ہی اقبال نے فرمایا ہے، ہائے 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 ہائے، بولو
ساڈے قلندر اقبال نے فرمایا تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، جس سے تعمیر ہو آدم کی یہ وہ گل ہی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، گفتار میں لذت بہت پیاری، باتیں جن کی تو بہت ہیں بھاری، دنیا جن کے سامنے آ رہی، حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ ساڈا اقبال فرماؤندا ہے میں ماہیے وچ لے آندی ہے انہیں شعر وچ گائی، فرماندا ہے تربیت عام ہے مسلمان بناون دیا کوششاں نے، پر اگو جوہر قابل ہی کوئی نہیں، او مٹی رہی نہیں جیڑی مٹی دے نال حضرت آدم دی دوبارہ تعمیر ہو جائے۔ مطلب یہ ہوئی ہے ہن او مسلمان کوئی نہیں دسدا جے نال اسلام دا کم ہو جاوے۔ تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں، جس سے تعمیر ہو آدم کی یہ وہ گل ہی نہیں۔ 3 گھنٹے کھپ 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 سنگ پاڑ کے فارغ ہو ساڈے مسلے دی کھوتی اوتھے دی ایسے کافراں دے مگر پیار آتا ہے۔ ہوں سکول نہ پڑھاویے تو مڑ کی گل آ جاوی پگڑا پوی خدا دا 3 گھنٹے دی محنت ایک جھٹ ایک بکواس نال ہی ختم۔ دلیلاں دے دے سمجھا سمجھا سنگ پھٹ جاندا ہے، 2 3 دن بولن جوگے نہیں رہندے، ہکے گل نال سواگا پھیر کے مٹھو آ پہ جاندے، یہ تے ہالے مٹھو ہے۔ توجہ ہے سونے ہو، قسم ذات دی کر کے آنا جی حضرت نوح علیہ السلام اپنی قوم تو تنگ پہ گئے سن، 950 سال سمجھایا بندہ باز نہ آیا، صرف 70-80 بندے نکلے، آپ انہوں نے لے کے اپنے بیڑے وچ بیٹھ گئے، طوفان آیا ہر ایک شہر اوڑ کے لے گیا، صرف آپ دا بیڑا بچیا یا آپ دے بیڑے والے بچے سنگیا وہی حال بن گیا ہے۔ 950 سال انہاں سمجھایا، 80 بندہ باز آیا، باقی طوفان دے منہ وچ آیا، سمجھا 30 سال ہونے لگے نے، سمجھا اک تھک گئے، 80 بندے ہی سامنے دس لے، بہتے ہو جائے نے کپڑا جھاڑ دے نے، وہ گل نہیں کھویا ہوتی۔ گل سانو ہکا ہوندی ہے تے ہزاراں کیسٹاں کیویں بھری گئی ہیں۔ ہن سچی دسیا جے مووی کھلا جڑا ہے، مووی کھلے واسطے میں کڈی سونی دلیل دتی حدیث تو نہیں دتی، سچی دسیا نے، لیکن میں قسمیہ پیا کہنا بہتے یہ ہوئی آکھن گے پتہ ہی کوئی نہیں جگ کتنے جا رہا ہے، لے جگ وڑ گیا تیرے پانڈے، ایڈے بھڑے دماغ اقبال جیسا بندہ اخیر آخد ہے، وہ اندر رب آخد ہے کہ ٹھیک تساں سارے تربیت نو لگے کھڑے نے، لیکن اے دسو وچوں کوئی ایک بندہ ہی ہو جا نکلدا ہے جیڑا ساڈے دین دے وچ کم آوے۔
ارے تربیت عام ہے پر جوہر قابل ہی نہیں. او چیف والے مسئلے دا بیان دیتا سارا بیان ایویں او دا کوئی اثر لین دی بجائے انہاں میرے ال پولیس گل دتی. جواب ایک گل دا نہیں آندا ایک گل دا ایویں دندیاں کڈن گے گل ایک دا جواب نہیں. قسم خدا دی کر کے آنا جدن حکومتاں والے تے سارے یورپ والے ایک گل ساڈی دا جواب دے دیں اساں کھلی چھٹی دینے سارے نو لا دیں ایک نہ رہن. عقل والے کوئی نہیں قرآن و حدیث دی کلی گل کوئی نہیں عقل والے کوئی نہیں. میں اساں چیلنج نہیں کیتا بھی قرآن حدیث ایک منے چ رکھو او صرف عقل نال ہی گل کرنے ہاں. اگر عقل نال دلیل چ تسی جیت جاؤ اسانو مار دیو جی اساں جیت جائیے تو تسی ڈوب مرو. یہ لفظ ساڈے پر دستے نہ فسادی کوئی نہیں دہشت گرد کوئی نہیں. میں یہ پیانا بھی اسی ایڈے ماڑے ہاں بھی تسی ہار جاؤ تے ڈوب مرو. اساں یہ نہیں آندے بھی تسانو ماراں گے اساں ماریے کیویں. ایڈے مڑ کمینے کوئی ہون گے جڑے آکھن اے فسادی نے بول دے نہیں مڑ سانو کوئی فسادی آکھے کوئی ڈوب مرے. سونیا گل صرف اتنا ہے اساں ہن ایسے خطرناک مرحلے تے پہنچ گئے ہاں کہ ساڈی توبہ کامران تے جتھے رہیا ساڈی جان کامرانی اوکھی. بس دعا کر او پروردگار ساڈے ایمان تے ساڈی جان نو اپنی امان وچ رکھ لے. آخر دعوانا ان الحمدللہ.